الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ ارسلہ الی الناس کافۃ بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا صدق اللہ مولانا العظیم۔ درود پاک پڑھیے بآواز بلند، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ درود پاک بآواز بلند پڑھ لو، جیڑا درود پاک تم سوکھا لگدا وہی پڑھ لو۔ بسط واجب الاحترام زینت محفل میرے بسط واجب الاحترام پیر طریقت رابر شریعت محترم المقام عزت مآب حضرت قبلہ صاحبزادہ پیر شمشیر علی سیالوی صاحب، زیب سجادہ آستانہ عالیہ محبوب نگر، بسط واجب الاحترام وارثان منبر و محراب، علماء کرام، واجب الاحترام جناب حضرت علامہ مولانا قاری افتخار احمد صاحب، خطیب و امام جامع مسجد حاضہ، عالم نبیل فاضل جلیل جناب حضرت علامہ مولانا خرم شہزاد قاسمی صاحب، خطیب اہل سنت جناب حضرت علامہ مولانا احسان دانش قاسمی صاحب، عزیز مکرم مجاہد ملت حضرت علامہ مولانا محمد سعید امینی صاحب، دیگر انتہائی واجب الاحترام علماء کرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی بابرکت محفل پاک دانائے سبل مولا کل ختم الرسل تاج دار ختم نبوت احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے منعقد کی گئی۔ پروگرام دے خوبصورت انعقاد تے برادر محترم جناب ملک انصر عباس حمیدی سیالوی صاحب اور انہاں دے برادران، عزیز و اقربا، جملہ اہلیان چک 74 شمالی مبارکباد دے مستحق نے۔ اللہ کریم آج دی ایک کاوش اپنی بارگاہ قبول فرمائے، اللہ تعالیٰ انہوں برکتاں عطا فرمائے، مال جان رزق عمر عمل اچ برکتاں عطا فرمائے۔ میرے تو پہلے آقا کریم علیہ السلام دے ثنا خانہ نے ہدیہ عقیدت پیش کیتا، جناب قاری شیر تبسم صاحب حضور علیہ السلام دی مدح سرائی فرما رہے سن، قاری محمد نصر معینی صاحب تلاوت کلام پاک نال ساڑے دلوں نو معزوز فرما رہے سن۔ میرے تو بعد بھی خطاب ہے، جو کچھ میں نو حکم ملیا، اج میں نو باقاعدہ
موضوع دتا گیا آکھیا گیا کہ یہ بیان کرنا ہے، یعنی آج میں اپنی مرضی نال نہیں بلکہ بانیان محفل دی مرضی نال جو کچھ بیان کرنا، جو بیان کرا سمجھو میں نے نہ آکھیا تے تسی بے شک سبحان اللہ نہ بھی آکھو، تسی انا للہ بھی آکھو کہ میں قبول کر لاں۔ ماشاءاللہ اتنا بڑا اجتماع، اور میرا خیال ہے ہویا ہونا پہلے بھی یہی دا اجتماع 74 میں پہلی باری اتنا اجتماع ہو سکتا پہلے اس تو زیادہ ہویا ہوئے میری غیر موجودگی، اپنی موجودگی میں بندے ماشاءاللہ ویکھ رہے ہیں، میرا دل خوش ہو رہا ہے کہ صرف یہ محسوس کرو بھی سارے جیوندے بیٹھے ہیں۔ یہ مہربانی کرنی، میں نے یہ بھی پتا کہ میری تقریر مہمانہ بھی آنا ہے، کئی بار میری تقریر بریک لگنی، میں ذہنی طور پہ تیار ہوں یہ بکن واسطے، تے تہاڈی بڑی مہربانی، جو جڑا کلمہ تسی مناسب سمجھو، چنگے تے سارے ہی نے، سبحان اللہ، ماشاءاللہ، جزاک اللہ، انا للہ، جو تسی پڑھو میں نے قبول ہو، لیکن ایک مہربانی کرنا، جتنے سبحان اللہ بندی ہوئے نا اوتھے مہربانی ضرور کرے، جی جتنے سبحان اللہ بندی ہوئی تسا نہ آکھی میں آکھاں گا بے پتہ نہیں میں کنا چ باز کرنا آیا، سمجھ گئے میری گل؟ تے فرنٹ سیٹاں والےاں نوں بڑی ادب دے نال گزارش ہے کہ تسا سونا نہیں، یہ بڑی مہربانی، بابا تا محمد کلا سبحان اللہ آکھ رہے اجے تک ہر گل تے سبحان اللہ، پتہ نہیں اب کی بنے گا۔ تو حاضرین کرام، اسی اہل سنت و جماعت خوبصورت مسلک ہے ساڈا، اتنا خوبصورت مسلک کوئی نہیں جتنا سونا سچا تے سچا مسلک ہے ساڈا، اتنی خوبصورتی کسی مسلک وچ نہیں۔ اہل سنت و جماعت دا ترہ امتیاز ہے کہ اسی کسی بھی حضور علیہ السلام دی نسبت رکھن والی ہستی تو سڑدے نہیں۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آل پاک ہوئے، آقا کریم علیہ السلام دے اصحاب ہوئے، سنی کسی نسبت تو سڑدا نہیں۔ جدہ بھی ذکر آئے سنی دا کلیجہ ٹھردا ہے، سنی دا کلیجہ سڑدا نہیں، جڑا سڑدا ہے وہ سنی نہیں، جڑا سنی ہے وہ سڑدا ہے۔ گل دی سمجھ آگئی؟ اسی ہر نسبت دا، میں اکثر آکھدا ہونا، اتنے ویکھو نا سلطنت پیر سیال دی، پیر صاحب بھی سیالوی، میں تے سیالویاں دے مریداں دا مرید ہاں، تے اکثریت سیال شریف نال نسبت رکھنا لی، اسی تے جدہ ہاتھ پیر سیال دے آتے ہوئے اسانو وہ چنگا لگدا ہے، تے جنہ بیعت ہی زہرا دے بابا دی کیتی سی وہ صحابہ کتنے چنگے لگدے، وہ پیر سیال دے مرید دے تے اسی ہاتھ وچوں ہی ہیں، تے جنہ حضور دی بیعت کیتی، جڑے ڈائریکٹ پیراں نبیاں دے پیر دے مرید ہوئے، اسی ہر نسبت نال پیار کرن والے ہیں۔ میں اپنی تقریر وچ اکثر آکھدا ہونا، اج گلاں میں ساریاں پرانیاں میں انصر صاحب نے دسیاں، انہاں نوں یاد سن کیونکہ میرا پورا ریکارڈ انہاں سیالویاں دے کول پہ ہے۔ بابا نور سیالوی تشریف فرمان، انہاں دے نام تے ساؤنڈ ہے، پورے ملک وچ دے چرچے ساؤنڈ ہے، انہاں کول میرا پورا ریکارڈ ہے۔ میں بھی کدی کدی کوئی تقریر پرانی آ جانا دا اچھا یہ گل میں کیتی سی جڑی انہاں کول، تاہم اللہ نے سانو نبی دتا نبی اعظم، کتاب دیتی کتاب اعظم، دین دیتا دین اعظم، ابو بکر دیتا صدیق اعظم، عمر دیتا فاروق اعظم، عثمان دیتا سخی اعظم، علی دیتا ولی اعظم، حسن دیتا حلیم اعظم، حسین دیتا شہید اعظم، امام دیتا امام اعظم، جماعت دیتی سواد اعظم، غوث دیتا غوث اعظم۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اتبعوا سواد الاعظم، وڈی جماعت دی پیروی کر، وڈی جماعت بحمد اللہ اہل سنت و جماعت۔ آقا کریم علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دے 72 فرقے بنے، میری امت دے 73 فرقے بنن گے۔ بولو کتنے؟ میرے والے ویکھو نا، 73 فرقے امت مصطفیٰ دے، فرمایا کلہم فی النار الا ملۃ واحدہ، سارے جہنمی ایک جنتی۔ آقا جنتی کون ہوئے گا؟ فرمایا ما انا علیہ و اصحابی، میرے تے میرے صحابہ دے رستے تے چلن والے۔ اور نبی علیہ السلام نے فرمایا اذا رأیتم الذین یسبون اصحابی، کوئی ایسا بندہ ویکھو جڑا میرے صحابہ نو گال کڈے تے تساں کی کرنا ہے؟ غلاماں نو حضور دا حکم ہے، باقی بے ایماناں نو نہیں۔ سرکار فرمایا فقولو، تسی آکو لعنت اللہ علی شرکم، تیرے شر تے اللہ دی لعنت۔
اسی اہل سنت و جماعت ہاں، ساڈا مسلک بڑا خوبصورت مسلک ہے، اسی عشق و محبت دا درس دین والے ہاں، اور اسانو حضور علیہ السلام دی محبت دسی ہی آقا کریم دے صحابہ نے۔ آقا کریم علیہ السلام دی آل بیت نال وابستگی اور محبت کیویں رکھنی اے صحابہ نے دسی، تے صحابہ نال کیویں محبت رکھنی اے حضور دی آل نے دسی۔ سمجھ آگی نے میری گل دی؟ بعض لوگ آکھ دیں حضرت عمر ممبر تے خطبہ دے رہے سن، حسنین کریمین آئے، انہاں کیا عمر لے ساڑے نانے دے ممبر، میں کیا انج دی تربیت تیری ہونی، تیری اولاد دی ہونی، میرے نبی دے شہزادیاں دی انج دی تربیت نہیں۔ کم از کم کو گل کر دیاں داد لینیاں تے بندے دے پترالا لے جا اپنا، گل کی دی ہوئی بھئی اودی گل جی دے بارے میرے نبی علیہ السلام نے فرمایا کہ آسمان دا کوئی فرشتہ ایسا نہیں جڑا عمر دی عزت نہ کردہ ہوئے، تے زمین دا کوئی ایسا شیطان نہیں جڑا عمر نال بغض نہ رکھتا ہوئے۔ ایسی ہستی دی گل ہو رہی جدے کولو شیطان ڈرے، جدے کول زلزلے ڈرے، جدے کول دریا ڈرے، جدے کولو آگ ڈرے، کیا اس عمر دی شان حسنین کریمین نو نہیں پتا؟ میں تے اپنے بزرگاں کولو اے سنیا پڑھیا ہے کہ حسنین کریمین دی چھوٹیاں عمرہ سن، تے نکی عمر ایک بابے نو ویکھیا بابا وضو کر رہا تے وضو ٹھیک نہیں، عام بابا حضرت عمر دے پائے دا نہیں سی، عام انسان وضو کر رہا تے شہزادے آکھا بابے دا وضو ٹھیک نہیں، کوئی انج گل کریے وضو ٹھیک کرائیے بابے دی عزت نفس بھی مجروح نہ ہو تے وضو بھی ٹھیک ہو جائے۔ نکی نکی عمرہ شہزادے دو میں بابا جی کل گئے، جا کے آکھن لگے بابا جی میں حسن ہاں یہ حسین ہے، میں آدھا وضو میں ٹھیک کرنا، حسین آدھا میں ٹھیک کرنا، اسی وضو کرنا تسا دسنا ٹھیک کے دا۔ ہن بابا جی جج بن کے کھلو گئے، شہزادے وضو کیتا نانے دی سنت دے مطابق، ایک سر تو لے کے ناف تک نانے نال مشابہت رکھتا ہے، ایک ناف تو پیرہ تک، یعنی وقت و وقت ہون تے حسن تے حسین اکٹھے ہون تے مصطفیٰ دی تصویر۔ انہاں دوواں کٹھیاں ہو کے وضو کیتا تے بابا جی غور نال ویکھیا ہو بہو اکو جہا وضو، تے جدو وضو تو فراغت ہوئی تے پوچھیا بابا جی دسو وضو کدا ٹھیک؟ بابے آکھیا تہاڈا ٹھیک ہے میرا نہیں ٹھیک۔ تے جڑے ایک عام انسان دی اتنی عزت کرن تے جڑا میرے مصطفیٰ کریم علیہ السلام دا او جانشین ہے جدے بارے حضور فرمایا لو کان بعدی نبی لکان عمر، میرے بعد اگر باب نبوت کھلا ہوندا تے عمر سارے اوصاف موجود نے، عمر نبی ہوندا۔ میں تینج بھی آکھ دیاں میرے نبی فرمایا عمر اگر باب نبوت کھلا ہوندا، عمر نبوت دے لائق ہے۔ میں اس رابطی کو پوچھنا چاہنا میرے مصطفیٰ دی نگاہ وچ جڑا نبوت دے لائق ہے وہ خلافت دے لائق کیویں نہیں ہو سکتا؟ مصطفیٰ دی نگاہ چوب نبوت دے لائق سی لیکن لاکھ اللہ نبی آباد، میرے مصطفیٰ کریم علیہ السلام سے باب نبوت بند ہو گیا۔ تو ذرا سوچو جیڑے ایک عام بزرگ دی اتنی عزت کرن، حضرت عمر دی کتنی عزت کر دے ہوں۔ اے شہزاد گان دی تربیت سمجھ آگی گل دی؟ تو اسی ساڑھے واسطے اللہ کریم نے صحابہ دا ایمان ہی نمونے دے طور تے پیش کیتا ہے۔ سمجھ رہے ہو میری گل؟ اچھا میں گلا گرم نہیں کردا آج، ٹھڈے ٹھڈے نالی کوئی کم سنا دے، ایک باری کہہ دو سبحان اللہ۔ کون صحابہ کہ جن کو آقا سے ایمان کی دولت ملی، ان صحابہ کی عظمت کی کیا بات ہے۔ صرف میرے نال سنی پڑے گا، باقی کوئی تکلیف بھی نہ کرے، ہر بندہ جڑا سنی ہو میرے نال رکھے گا کیا بات ہے کہ جن کو آقا سے ایمان کی دولت ملی، ان صحابہ کی عظمت کی کیا بات ہے۔ سجی باں کھلار کے تو ساکھنا کیا بات ہے، میں چپ کرنا تے میں سجے کبے ویکنا اپنا کیڑا پرایا کیڑا۔ جن کو آقا سے ایمان کی دولت ملی، ان صحابہ کی عظمت، ان صحابہ کی عظمت کی کیا بات ہے، ان صحابہ کی عظمت جن کی شانیں کریں خود آقا
کے شرف و کرامت کی کیا بات ہے، جن کی شان کرے خود آقا بیان ان کے شرف و کرامت۔ یار غار نبی رشک شمس و قمر، جس نے سب کچھ لٹایا ہے اسلام پر، جن کو اپنا مصلی نبی نے دیا، ان کی شان امامت کی کیا بات ہے، ان کی شان امامت۔ آقا کریم علیہ السلام دی محبت اسانوں سکھائی ہی حضور علیہ السلام دے صحابہ نے۔ رب تعالیٰ نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، انج ایمان لے آؤ جو صحابہ ایمان لے کے تسی ہدایت یافتہ ہو جاؤ گے۔ اور ایک مقام تے فرمایا آمنو، ایمان لے آؤ کما آمن الناس، اس طرح جس طرح لوگ یعنی جس طرح صحابہ ایمان لے۔ انہوں نے ایمان کیسا سی؟ بولو سبحان اللہ، کیسا ایمان؟ چار ہستیاں سب تو پہلے کلمہ پڑھ رہی ہیں اعلان نبوت پہ، تاجدار صداقت خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء سیدنا و مولانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، عاقل بالغ مرداں وچوں سب تو پہلے کلمہ جناب صدیق اکبر پڑھ رہے ہیں۔ بچیاں وچوں سب تو پہلے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم تک کلمہ پڑھ رہے ہیں۔ اور خواتین وچوں سیدہ طیبہ طاہرہ جناب ام المومنین خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ کلمہ پڑھ رہی ہیں۔ اور غلامہ وچوں حضرت جناب زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ ایک کلمہ پڑھ رہے ہیں۔ یاد رکھنا یہ ایسے پہلے چار مسلمان ہیں جنہیں کوئی دلیل نہیں منگی، جنہیں نہیں آکھا پہلے پتھروں کو کلمہ پڑھاؤ، کیونکہ میرے مصطفیٰ کریم علیہ السلام پہلے انبیاء تشریف لائے نا معجزے لے کے آندے سن، میرے نبی لے کے نہیں آئے بن کے آئے، سر تو لے کے پیروں تک میرے نبی معجزہ۔ اگر کوئی آکھے ویکھ کے کہیں کلمہ پڑھیا تو صدیق ہی پہلا مسلمان امت دا جس ویکھ کے کلمہ پڑھیا۔ اور میرے نبی علیہ السلام نے جدو اعلان نبوت فرمایا، لوگاں نے پوچھا تہاڈی نبوت تے دلیل کی ہے؟ آقا کریم علیہ السلام نے فرمایا میں تہاڈے سامنے کھلو اللہ دی توحید تے دلیل کی، فرمایا مینوں ویکھو فقط لبثت فیکم عمرا من قبل، میری زندگی دے 40 سال تہاڈے درمیان نہیں گزرے، میں کدی جھوٹ بولیا، امانت وچ خیانت کیتی، میں کدی دل آزاری کیتی، کسی دی غیبت کیتی، شکوہ کیتا جی نہیں۔ فرمایا پھر میری شان دے بارے کی تہاڈا خیال ہے؟ انہاں کہا تسی تے بڑیاں شاناں والے ہو، صادق الامین ہو، امانت وچ خیانت نہیں کردے، کدی کسی دی برائی نہیں کیتی، کسی دا دل نہیں توڑیا، کسی دی غیبت نہیں کیتی۔ فرمایا پھر منو نا جس رب دا نبی ایڈیاں شاناں والا اس رب دا اپنا کی مقام ہے۔ سب تو پہلے اپنا کردار اور سر تو لے کے والاں تو لے کے پیروں تک میرے نبی موجود۔ میں انجے ضمن جلدی جلدی عرض کرا، بس بیٹا چھوڑ دو، توجہ تقسیم ہو جائے گی، توجہ رکھنا۔ سر دے والاں تو لے کے اگر میں والدی کی کرا کہ معجزہ کیویں اج بھی حضور علیہ السلام دا بال مبارک ہوئے نا، حضرت امام باقر کو کسی پوچھیا کہ ساڑھے علاقے چ ایک بندہ ہے وہ آدھا کہ میرے کو حضور علیہ السلام دے بال مبارک نے، اسی اگر نہ منیے تے گناہگار ہوندے ہیں، جے من لئیے تے کیویں منیے؟ آپ نے فرمایا کہ اگر وہ آنکھیں نہ دعویٰ کرے کہ بال مبارک میرے نانا جان دیں، پھر اس طرح کرو سامنے آن تے درود شریف پڑھو، درود شریف پڑھیا جائے، جیڑے میرے نانا جان دے اصلی وال یعنی انہوں نے نسبت رکھن والے وال ہونگے وہ پہلے کھلو جانگے، تے پھر جدو درود پڑھیا جائے گا جھومن لگ جانگے۔ پتہ لگا ساڑھے امام پاک کئی صدیاں پہلے دس دیتا نبی دا ہوندہ ہی ہوئے جڑا درود سن کے کھلو بھی جائے تے نال جھومن بھی لگ جائے۔ سمجھ آج اللہ ماشاء ویلو نعرہ بھی سورے چھ سور ہوئے تے پھر بندہ سور لاندہ
میرے اگر تسی نبی ہو تو میرا کھاری خون میٹھا کر کے وکھاؤ تو میں تانوں من جاواں، میں تہاڈی نبوت اور رسالت تے ایمان لے آواں گا، اللہ دی توحید تے ایمان لے آواں گا۔ آقا کریم علیہ السلام فرمایا چل چلیے، تشریف لے آئے، خود وچ حضور علیہ السلام نے لعاب سٹی، فرمایا لے ان چک، اس پانی چکیا، پانی میٹھا ہو گیا۔ آپ نے فرمایا ہاں بھائی آکے ٹھہر جاؤ، جتوں چکیا اتوں اگے ٹریا، اتوں چکیا، پھر اگے آیا اتوں چکیا، چاروں پاسوں چک کے حضور دے قدماں فرمایا تو کی سمجھیا سی بے جتھے لعاب ڈگی صرف اتوں میٹھا ہوئے گا؟ عرض کی تھی جی بالکل اسی واسطے چاروں پاسوں پھریاں۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا سن، پانی ادوں کڑوا ہوندا جدوں زمین دی تاثیر کڑوی ہے۔ اگر تھوڑے پانی دی گل کر رہے سن کہ پانی تاں کڑوا ہوندا جدوں علاقے دی زمین دی تاثیر کڑوی ہوئے۔ اج مصطفیٰ دے لعاب نے صرف پانی میٹھا نہیں کیتا، تیرے علاقے دی زمین دی تاثیر کو بدل کے رکھ دیا۔ میرے نبی علیہ السلام دا لعاب مبارک معجزہ۔ ہن اگر حضور علیہ السلام دے جسم تے گل کردا جاواں گل لمبی ہو جائے، قدم تے اے گل مکا دینے اے والی گل کہ جتھے قدم لگ جائے آندیاں نال مکے دی دھرتی تے لگا، فرمایا میرے قدم دی برکت نال اللہ پوری دھرتی پاک کر۔ بھئی مکے قدم لگا تے 74 چک بھی پاک ہو گئے، پوری دھرتی کوئی ایسا حصہ نہیں۔ فرمایا رب نے میرے قدم دی برکت نال پوری دھرتی نو مسجد بنا دیا، جتھے مرضی میرا غلام سجدہ کرے پوری دھرتی نو مسجد۔ ویسے ایک گل ہے جس وقت میں بیان کراں فوراں میرے ذہن وچ گل آندی، بھئی قبلہ مکے حضور قدم رکھن، ایران بھی پاک، افغانستان بھی پاک، یورپ پاک، عرب و عجم پاک، ساری دھرتی پاک، بھئی ایڈی دور میرے نبی دا فیض پاکستان تک، ہندوستان تک، بھئی اتھے قدم لگے تے ساری دھرتی پاک کر دے تے جس ماں دی جھولی چ حضور آئے ہونے۔ درود تجھ پہ بھی آمنہ، تیرے چاند پر بھی سلام، تیری گود کتنی عظیم ہے ملا جس کو ماہ تمام۔ ایک چیز ذہن وچ رکھ لینا، میرے نبی دے نزدیک کسی قسم دی ناپاکی نہیں آ سکتی۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ گھر والے دے نیڑے اس تو نہیں آ سکتی، حضور دا گھر ہے تے جے حضور دی وجہ تو گھر دے نیڑے نہیں آ سکتی تے حضور دے نیڑے کیویں آ سکتی؟ میرے نبی دی شان تے اے وے حضور دی آمد تو 2600 سال پہلے خلیل کعبے کول کھلو کے دعا منگی سی۔ جناب خلیل نو اللہ کریم نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ میں جتنی آزمائشاں وچ خلیل نو آزمایا، ہر امتحان وچ خلیل کامیابی حاصل کیتی۔ بچپن وچ آپ دی پیدائش غار وچ، بڑا مشکل وقت ماں غار وچ جا کے دودھ پلاندی ہے، پھر اس تو بعد نمرود دا سامنا کرنا پیندا ہے، مناظرے کیتے، مبالے کیتے، اگ وچ گئے 18 سال دی عمر وچ، پھر 99 سال دی عمر وچ اللہ نے پتر دتا، پھر بیوی تے بچے تو جدائی پہ گئی، پھر 13 یا 14 سال دا عرصہ بیوی بچے نال ملاقات نہیں۔ جدوں ملاقات دا وقت آیا اللہ فرمایا پتر دے گلے تے چھری رکھ دے۔ خلیل چھری بھی رکھ دیتی، بیت اللہ دی تعمیر کروائی۔ رب فرمایا اے خلیل پہلے اسا منوائیاں تسا منیاں، ہن تسی منواؤ گے اسی مننا گے۔ اے خلیل مانگ کی منگنا ہے؟ نبیاں دا باپ عرض کردہ ہے اے پاک پروردگار میری پیدائش غار وچ میری ماں اتھے آ کے دودھ پلاندی سی، میری پرورش چند دن غار وچ، پھر میں نمرود نال مبالے کیتے، مناظرے کیتے، اگ وچ گیا، میرے منو پتر دتائی جدائی پئی، پتر دے گلے تے چھری رکھائی، بیت اللہ دی تعمیر کروائی۔ اے پاک پروردگار اگر کچھ دینے تے ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا۔ خلیل کی مانگ رہے ہیں یا اللہ او رسول مبعوث کر، رسولاں دا رسول ایتھے مبعوث فرما۔ کیڑا رسول؟ تاجدار ختم نبوت۔ ایک باری نعرہ لاؤ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔
تاجدار ختم نبوت جنہاں غداری کیتی سی، جنہاں نبی دے ناموس تے پیرا دین والے مجاہداں تے لاٹھی چارج تے شہل مارے سن، اج تلکل ایام نداولھا بین الناس انہاں دیاں چیکاں نکل رہی ہیں نا، ساڈے کلیجے ٹھر رہے ہیں۔ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے، آقا نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ آقا سبحان اللہ۔ ساڑی کوئی پارٹی نہیں، ساڑی یا رسول اللہ علی پارٹی، سارے بیک زبانوں کیا کو سبحان اللہ۔ خلیل نے عرض کیتی مولا رسولان دا رسول جلوہ گر کر او نبی بھیج، یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم، مولا او رسول گھل جیڑا تیری آیات تلاوت کرے تے پلیتانو پاک کرے۔ آقا سبحان اللہ۔ ہن دسو کیڑا رسول جیڑا آیات تلاوت کرے تے پلیتاں نو بولو پاک کرے؟ ایک کتھے کھلو کے گل ہو رہی، کدوں ہو رہی؟ میرے آقا دی آمد تو 2600 سال تقریباً پہلے بیت اللہ دے کول کھلو کے خلیل دعا کر رہے، اسماعیل بھی ہاتھ چک کے کھلوتے ہیں، دوویں رسول نے، دوویں رسول نے، ابراہیم بھی رسول اسماعیل بھی رسول، ہاتھ چاہ کے عرض کیتی مولا انہوں گھل جیڑا تیری آیات تلاوت کرے تے پلیتاں نو پاک کرے۔ اوہ خلیل آج تو 4000 سال پہلے دسیا، لوگوں سن لو، پاک کعبے نہیں کرنا، پاک محمدی نگاہ نے کرنا۔ اللہ پاک کعبے نہیں کرنا، کعبہ پاک کرنا آندہ، کعبے پاک کرنا ہوندہ تے ابو جال کعبے دا متولی رہے، ابو لاب کعبے دا گواڈی رہے، پلیت دے پلیت رہے، پاک کر ہونتے آیا حبش دا رہنا اللہ بلال پاک، روم دا رہنا اللہ سہیب پاک ہو گیا، فارس دا رہنا اللہ سلمان پاک، جڑا حضور دی نگاہ چاہیا جو در مصطفیٰ کے گدا ہو گئے، دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے، کوئی صدیق فاروق عثمان ہوا اور کسی کو نبی نے علی کر دیا۔ اس کا حضور دے صدقے جنہوں بھی عزت ملے گی میرے نبی دے صدقے ملے۔ اسی واسطے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوا، ایمان لے آؤ اللہ تے اور اللہ دے رسول تے، وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوا، عزت کر میرے رسول دی، توقیر کر میرے رسول دی، وَتُسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا، فرمایا پھر صبح و شام میری پاکی بیان کر۔ میں دیتے زیادہ دیر تبصرہ نہیں کرنا، مختصر عرض کر دیا، تعزیر بھی رسول دی کرنی، توقیر بھی رسول دی کرنی، ایمان اللہ تے بھی تے اللہ دے، بولو تے صحیح، اللہ اور اللہ دے رسول تے، عزت رسول دی کرو، توقیر رسول دی کرو۔ پتہ یہ لگا رب نے دسیا بھئی ایمان میری توحید نو مان کے اللہ وحدہ لا شریک ہے، میرے مصطفیٰ کریم علیہ السلام نو نبی اور رسول، آخری نبی اور رسول مان، پھر اگلا کم عزت نہ دی کر، توقیر بھی نہ دی کر، کیوں؟ رب نو پتہ بھی میریاں رکعتاں دا رولا نہیں، یار دیاں صلاتاں دا رولا، بھئی صلاتاں دا رولا، پھر وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، فرمایا پھر صبح و شام میری پاکی بول، پھر صبح بھی میری تسبیح پڑھ، شام بھی پڑھ، جب تک میرے یار دی عزت نہیں، تسبیح کسی کھاتے جنیاں پہن، جتنی مرضی کوئی عبادت کرے، کتنی کر سکتا بندہ عبادت؟ آج کل کنیاں عمرن لوگاں دیاں 50-60 سال ایوریج کتنی لال ہو، تسی یہی ہے 70 سال لال، ہاں جی، کوئی شاذر و ناظر بیکو کوئی 80 سال 85-90 دا بندہ سانو ملدا سی، آدھا ماشاءاللہ بڑی عمر پائی، اللہ تعالیٰ اور لمبی عمر دے، لیکن ویکھیا جائے کہ بھئی جدی 100 سال بھی عمر ہوئے، اگر 10 سال دی عمر ہی تسی عبادت شروع کر دیتی تو 90 سال ہی کیتی سی، ابلیس 7 لاکھ سال کیتی سی،
80,000 سال بیت المعمور دا طواف کیتا. جان دے ابلیس نو جدو حضرت ابلیس سی ادو دی گل کر رہے. جنت وچ قیام فرشتیاں دا امام بیت المعمور دا خطیب. بیت المعمور فرشتیاں دا قبلہ. ساڈا قبلہ بیت اللہ کعبہ. ادھے بین اتے واقعہ بیت المعمور جدا فرشتے طواف کر دیں. فرشتیاں دا قبلہ ساڈا قبلہ کعبہ. ہن اس بیت المعمور دا خطیب تے میں 74 والے دسو اونوں خطیب اتھے لایا کہیں سی؟ اللہ. بولو کہیں لایا؟ جنت وچ قیام دی جا کہیں دتی. انہوں فرشتیاں دا امام کہیں بنایا. ایڈی لمبی چھوٹ کہیں دتی. تے رب نو نہیں سی پتا میں نو ایڈے او دے تے ترقی دے رہے ہیں. کل میں نو آکھنا آدم نو سجدہ کر اس مننا نہیں سی پتا. پتا سی پھر لایا کیوں سی؟ او جی نبی کو پتا ہوتا تو نبی یہ کیوں کرتے, نبی کو پتا ہوتا تو نبی وہ کیوں کرتے. میں کہا اللہ کو پتا ہوتا تو رب اس کو بیت المعمور کا خطیب لگاتا کیوں؟ پھر اتھے حضرت کھورک کے آدن چونکے چنانچے. یہی جواب ہے نا. پھر جواب بندا نہیں. بھئی میں نو یہ دسو رب نو تے پتا سی. بولو اب مسئلہ تے میں ہی حل کرنا ہے. تھوڑا جا دسو تے سی تسی بھی کو. بھئی گل لے کہ فرشتیاں دا امام بیت المعمور دا خطیب جنت وچ قیام. یا اللہ اینج کیوں؟ فرمایا اینو لمبی چھٹی اس تو دیتی. کل نو کوئی اگلے آخر وچ آ کے 70 سال عبادت کر کے 80 سال عبادت کر کے لتاں چوڑیاں کر کے کہ مجھ سے بڑا تو ہی کوئی نہیں. میں انہوں دساں بھئی بیکھی خیال کری میں انہوں آکے آدم نو سجدہ کری سکت تینوں کرنا انہوں نہیں کرنا. اس تو بڑا موائد کہنا. اس آکے مولا اپنے سجدے دا حکم دے. اگ دے انگاریاں تے کراں, کنڈیاں تے کراں, پتھراں دی گرم چٹاناں تے کراں, تبدی ریت تے کراں. اس تو بڑا تو ہی کیڑا. فرمایا فخرج منہا. چل لوٹا بھی چاہ تے بسترا بھی چاہ, نکل جنت چو باہر. اور پھر جس وقت اس آکھیا میں اتنی جے خدمت کی تھی, عبادت کی تھی, فرشتیاں درس دیتا, ادھی تنخواہ لئی نہیں پھر دے تنخواہ. فرمایا وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ. جا قیامت تک لعنت. یعنی عبادت دا صلہ کی مل رہا ہے؟ جے صفی اللہ دا انکار کیتا فرمایا تو لعنتی ڈکلیئر ہو گیا. تے جڑا صفی اللہ دی نہ مننے, صفی اللہ دی عظمت نہ مننے, تے ہووے بھی جنت وچ ہووے بھی. میرے والد صاحب رحمت اللہ علیہ دا جملہ بابا نور سیالوی نوٹ کر رہے ہیں. وہ فرماندے ہیں جیڑا جنت وڑے ہی نہیں, جیڑا جنت وچ کھلو کے آکے لم اقل لیسجد لبشر, میں بشر نو سجدہ نہیں کرنا. تے جیڑا جنت کھلو کے نبی نو بشر آکے رب انہوں کڑ چھڑے. تے جیڑا جنت وڑے ہی نہیں باہر ہی آکے نبی بشر, انہوں کی آکے گا تیرے واسطے جنت آ جا. بھائی رب نے دسیا 7 لاکھ سال دا عبادت گزار ہوئے, جنت وچ قیام ہوئے, فرشتیاں دا امام ہوئے, میرے نبی دا بے ادب ہوئے, میں عبادت ٹھکرا دیاں گا, نبوت دا گلا برداشت نہیں کرا. تیریاں عبادتاں کس کھاتے؟ اوتے صفی اللہ نال جی دی سیٹنگ نہیں ہوئی رب انہوں کٹ دیتا, تے جی دی حبیب اللہ نال نہ ہوئی. جدے صدقے کل کائنات منی اقبالہ کیا ہونا یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو. یہ میں شیر جان کے پڑھتا ہوں نا جٹا ہے تاکہ انہیں سمجھ نہ لگے. کیوں تو میں نے اوکھیاں کر رہے ہوں, تھوڑا جا میں تو انہوں اوکھیاں کرا. علماء تے میری گل سمجھ رہے ہیں. ہونا یہ پھول, چلو دس دینا کیڑا پھول حضور علیہ السلام دے بارے. میرے بریلی دے امام کشتہ عشق مصطفیٰ شاہ امام احمد رضا خان رحمت اللہ علیہ فرماندے ظاہر میں میرے پھول, حقیقت میں میرے نخل, اس گل کی یاد میں یہ صدا بل بشر کی. انہیں دا ترجمہ بھی میں نے دسنا پہ جانا, تو پھر میں اتنی پھاس جانا. اچھی وانا رکھو سبحان اللہ. پھول تو مراد حضور, اس گل تو مراد بھی حضور. کہ ہونا یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو, چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو, یہ نہ ساتھی ہو تو پھر میں بھی نہ ہو, خم بھی نہ ہو, بزم توحید بھی دنیا بھی نہ ہو, تم بھی نہ ہو, بزم توحید بھی دنیا بھی نہ ہو, تم بھی نہ ہو. اور خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے, خیمہ افلاک
اے آسمان دا تمبو تسی تمبو لاندے ہو کھلارن واسطے کی کردے ہو تھلے بانس دیندے ہو او جڑا وچکار سینٹر والا جے سر تے تمبو کھلوندا اونوں استاد آ دے انہوں کی یاد تے ہن اے تمبو کدے نام تے کھلوتا اقبال کی آکھ رہا ہے اقبال آدھا ہے خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے کائنات دی نبض چل رہی ہے نا اساڑیاں ساماں چل رہی ہیں حضور دے دم نہ اعلیٰ حضرت فرمایا وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو جان ہے وہ جہان کی ارے جان ہے تو جہان عزت کر میرے رسول دی ساریاں صدقہ حضور عزتاں حضور دے صدقے نہیں جنہوں بھی عزت مل رہی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ تو اور حضور عزتاں دیتیاں بھی ہیں سرکار دے صدقے جے عزت میرے مصطفیٰ کریم علیہ السلام جناب تاجدار صداقت سیدنا صدیق اکبر نو میرے نبی دے صدقے عزت ملی حضور اپنا مصلی دے دے ہجرت دی رات آئی مولا علی نو اپنا بستر دے دے اچھا پھر مزے دی گالے تھے میں نے گالی یاد آ گئی چلو ہجرت دی رات آئی نا مولا کائنات علی شیر خدا کرم اللہ وجہ الکریم کو حضور دا بستر حضور نہیں صدیق اکبر کل حضور بستر نہیں دو چار ہی سنی صرف توجہ کر لینا میرے تے کافی مولا علی کل بستر والا نہیں صدیق کل بستر والا ہے بستر نہیں ہن دسو اسی دوواں دی عظمت مندے ہیں جدے کول بستر ہے اس علی دی عظمت نو بھی لکھاں کروڑا سلام جدے کول بستر والا ہے اس ابو بکر دی عظمت نو لکھاں کروڑا سلام لیکن گل لے وے ایک کول صرف بستر ہے بستر والا نہیں دوجے کول صرف بستر والا ہے اس رات بستر نہیں تے پھر اس امی عائشہ صدیقہ دی عظمت و شان دا میں کیویں اندازہ لاواں جدے کول 9 سال بستر بھی ہے بستر والا بھی ہے اس جناب سید عائشہ پاک سلام اللہ علیہ اور پھر جدے اندر میرے نبی دا لعاب اترے حسنین کریمین جناب امام حسن مجتبی ہون جناب امام حسین ہون جناب عبداللہ بن زبیر ہون جناب مولا علی شیر خدا ہون جنہ دے اندر حضور دا لعاب اتریا انہ دی عظمت نو لکھا کروڑا سلام سید عائشہ اوے جنہ دا لعاب حضور دے اندر اتری مسواک نرم کر کے دیتی اپنے دندان مبارک نال جناب سید عائشہ پاک نے نرم کر کے حضور علیہ السلام نو پیش کی تھی سرکار دھوتی نہیں انجی لعاب والی مسواک اپنے منہ داخل کر لی جدے نال حضور دا لعاب ملے او شان اللہ تے جدے نال عائشہ صدیقہ دا لعاب ملے تے او بھی نبیاں دا سردار ہو اس تا جس پیرائے نال بھی ہو عزت حضور دی وجہ تو اگر میرے مصطفیٰ کریم علیہ السلام اپنی بیٹی نو ویکھ کے سیدہ کائنات سلام اللہ علیہ نو ویکھ کے کھڑے ہو جان مطلب یہ نہیں کہ انہاں دی شان حضور تو اونچی میرے نبی انہاں نو عزت دے رہے سرکار دس رہے کہ دھیاں نو انج عزت دیا کرو جویں نبیاں دا سردار دے یاد رکھ جنوں بھی عزت مل رہی در مصطفیٰ تو مل رہی جدا بھی مقام حضور دے در تو عزت لب دی میرے نبی علیہ السلام ایک گلی چو گزر رہے ہیں صحابہ نال ہیں اگے اگے کی یہودی ہے بزرگ ہے داڑی دے وال وچ چٹے سر دے وال وچ ہولی ہولی لاٹھی ٹیکدا جا رہے سرکار دی جدوں نظر پئی نا تے نبی علیہ السلام قدم تیز نہیں کیتے حضور آہستہ ہو صحابہ عرض کیتی آقا اگے یہودی ہے تے جلدی نہ لے دے تو اگے لگ جائیے فرمایا نہیں اگے نہیں جانا اس تو پیچھے ٹریے آقا او یہودی ہے فرمایا بھاویں یہودی ہے پر او دی داڑی دے وال چٹن تے چٹیاں والاں دا خدا بھی آیا کر اے تعلیمات مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم بس یہودی یہ گل سنی نا یہ کون آکھ رہا ہے کہ چٹیاں والاں دا یا خدا کردہ پلٹ کے بیک کے حضور دا چہرہ اتھے یادہ سونے کلمہ پڑھا آکھے بھئی اجے کلمہ نہیں پڑھے آتے اسلام اتنی عزت دے رہا کلمہ پڑھ لوں گا تو اسلام کتنی عزت دے رہا میرے آقا دے در تو اس طرح لبدیاں اللہ کریم بھی فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ اس طرح اللہ واسطے تے اللہ دے رسول واسطے اور انہاں مومنہ واسطے جیڑے مصطفیٰ کریم تے ایمان لے آئے
ہن آقا کیویں عزت دے رہے، ایک نو بستر دتا، ایک کول خود تشریف لے گئے جناب ابو بکر صدیق، ایک گل پلے بن لو، ہجرت دی رات پہلی واری نہیں کہ سرکار ابو بکر دے گھر آئے ہون، پہلی واری نہیں بلکہ مومنہ دی ماں جناب عائشہ پاک فرماندیاں ایک دن بھی ایسا نہیں کہ زہرا دا بابا ساڑے گھر نہ آیا ہوئے، کہٹیاں اچھیاں بختہ والا جدا ماہی گھر آ جاوے، وا مقدر اس دھرتی دا جتھے آقا قدم ٹکاوے، عاشق جس دی دھوڑ نو ترسے او آپ ہی پھیرا پاوے، آزم کدے شفا نہ منگے جنوں آقا پچھڑ آوے۔ او کتنا خوش بخت، کتنا خوش نصیب ہن اگر کسے دی نسبت پیر سیال نال، اگر آستان نال یا سیال شریف تو کوئی صاحبزادہ تواڈے گھر آئے، ذرا دسو نا تواڈی کیفیت کی ہوے گی؟ اگر میرے گھر آستان نال یا گولڑا شریف تو کوئی صاحبزادہ آئے، اے میں جاندا میری فیلنگز کی ہون گیاں، ہر کوئی اے تصور وچ رکھے میرا مرشد یا مرشد دا چشم و چراغ گھر وچ آئے تے احساسات کی ہون گے، او جدے گھر نبیاں دا سردار تے نبیاں دا پیر ہر روز تشریف لے آئے، او جدے بارچ حضرت خواجہ غلام فرید سہرامہ وچ بہ کے آکھن ایک واری لنگے آ ساڈی تو جاتے تاریاں کرے ساں سکہ لہات۔ میں عشق دی معراج کرنا چاہ رہا ہوں، موضوع کانفرنس دا کی فروغ عشق مصطفیٰ، عشق مصطفیٰ دا فروغ دینا، اسی فروغ ہی تے دینا لے۔ حضرت خواجہ غلام فرید کی آخرن ایک واری لنگیا ساڑی تو جاتے داریاں کرے ساں سکہ لہات، پھول پان مصری لاچیاں منگے ساں گلابے مل مل دھوے ساں میں لوے ساں سیرے پوے ساں کول بٹھے ساں دولا بنا کے۔ ہر کوئی عقیدت دا اظہار اپنے اپنے انداز اچ کردا، ہن نبیاں دا نبی ہر روز جدے گھر آئے میرا نبی عزتاں دیندا، کسے نو بلا کے عزت دے وے، کسے دے گھر جا کے عزت عطا کرے۔ آقا کریم غلاماں دے عشق و محبت دی خبر رکھ دے، یاد رکھنا جے سرکار خبر نہ رکھ دے تے جامی دی خبر کیویں اپنی؟ میرے مصطفیٰ کریم نو بو سیری دیاں خبراں کیویں اپنیاں آقا جان دے نے، اگر سرکار نہیں جان دے تے میاں والی جیل وچ علم الدین دی خبر کیویں اپنی؟ اڈیالہ جیل وچ غازی ممتاز دی خبر کیویں اپنی؟ غازی عبدالقیوم دی خبراں کیویں اپنیاں؟ غازی مرید حسین دے کول آ کے جیل خانے وچ آقا نے دسیا جدو عاشقاں نو ہاتھ کڑیاں لگن نبی جان دے بھی نے پہچان دے بھی نے۔ میرے آقا کریم علیہ السلام نو پتہ ہے غلام کس کیفیت، ہر غلام دی خبر ہے میرے نبی علیہ السلام۔ یاد رکھنا حضور دے در تو اس طرح لب دیاں۔ بخاری شریف کے اندر ایک واقعہ ملتا، سمامہ بن اسال ایک نبی علیہ السلام دے صحابی ہوئے،
دیگر علماء سیرت نگاراں بالخصوص ڈاکٹر عبدالقدیر خان مرحوم و مغفور بڑی خوبصورتی نال انہیں بھی اس واقعے نو لکھیا کہ سمامہ بن اسال اپنے قبیلے دا سردار انہیں لکھا قبیلے دا بادشاہ سی خوبصورت اور او دے ہتھوں کچھ صحابہ شہید ہوئے میرے نبی علیہ السلام نے آرڈر جاری کیتا سمامہ جتھے لبے انہوں قتل کر دیو ایک مقام تے صحابہ ایک محاذ تے نے انہوں گرفتار کر لیا انہوں نہیں پتا ہے سمامہ ہے گرفتار کر کے لے آندا تے مسجد نبوی دے ستون نال انہوں بند دیتا جدو بنے آنا تے پھر پتہ لگا بھی یہ نا سمامہ ہے سمامہ بن اسال جنہوں حضور مارن دا حکم دیتا ہوں سوچیا کہ بھی مسیحی چلے آکے بند دیتا ہوں اگلا فیصلہ حضور کرن کے دنال کی کرنا سرکار نو پتہ چلے حضور تشریف لے آئے اپنے قبیلے دا سردار سی تے اس وقت انہوں ناز بھی سی ظاہر قبیلے دا سردار ہوئے پورے علاقے دا سردار ہوئے سارا علاقہ ہو دے زیر اثر ہوئے تے پھر ناز تے غرور تے بندے چاہی جاندہ اینج نظرہ جھکا کے بیٹھا ہے نبی علیہ السلام تشریف لے فرمایا سمامہ سنا پھر تیرے نال کی کریے نظرہ چوک کے نہیں بیدا آدھا جی جے تسا میں نو مار دیتا تے پھر یاد رکھنا میرے قبیلے علیہ بدلہ لے بغیر رہنا نہیں تے جے چھڑ دیو ہمیشہ احسان مانگ رہا مانگا تے جے پیسے لینے جے دسو کنے لینے اس تو بعد دے دے سرکار فرمایا اچھا گل سن تیرے کو کچھ نہیں لیندے ایک باری میرے وال تے دیکھ حضور فرمایا ایک باری میرے وال دیکھ اس کہا جی میں تو اڈے وال نہیں دیکھ حضرت عارفہ دے بادشاہ سلطان باو رحمت اللہ علیہ آپ بیمار ہو گئے نا تے مریدان آکے جاؤ سنیا فلاں حکیم ہے پنڈت ہندو ہے انہوں آکھ ہو گئی سلطان صاحب دا علاج کرنا ہے مرید جا کے ذکر کر دیں انہوں دس دن اسا کہ جی میں تے سلطان صاحب دے سامنے کوئی نہیں آنا انہوں کہا تو کیوں نہیں آنا کہ جی میں سنیا جڑا سلطان باو دے سامنے جاؤ کلمہ پڑھ لینا میں تے نہیں آنا انہوں کہا پھر کوئی تنو دسنا تے پینا کوئی علاج یا کوئی دوا تنو نسخہ تے دینا پینا اسا کہ جی کرو سلطان صاحب دی کمیز لے آؤ میں کمیز دیکھ کے بیماری دس دیں گا پہلے حکیم ایسے گزرے ہون تے حکیم تسی یاد ہو وہ بڑی جلدی فلاں حکیم دی دوائی اثر کر دی حکیم نہیں جی دی دوائی فوراً اثر کرے ہون تے تو انہوں وہی ولایتی دوائیاں گھوڑ کے پوا دیں دیں جیڑی تسی ڈاکٹر کو بچ کے جان دو اگو حکیم پھر وہی لئی بیٹھا فرق ہے ڈاکٹر سیدھی سیدھی دے دیں دا وہ کوٹ کے دے دیں حکیم اجمل گزریا میں دے بارے پڑھیا کہ اتنا نباس سی اگر ہاتھ نہ بھی لایا بندے نو ویک کے 10 دن دا سی نو بیماری کی وقت دے بادشاہ نے حکیم اجمل نو طلب کر لیا آکے میری بیوی بیمار ہے او دے واسطے دوا تجویز کرو ساکہ بیوی دی نفس چیک کراؤ ساکہ میری بیوی نو غیر مارم ہاتھ نہیں لا سکتا او ساکہ پھر انج کرو او دے کپڑے لیاؤ میں کپڑے ویک کی بیماری دس دیں گا انہاں کہا نہیں میری بیوی دے کپڑے غیر مارم نہیں ویک سکتا او ساکہ پھر اندر بے کے گفتگو کرے پردے چ میں او دی آواز سنا انہاں کہا نہیں میری بیوی دی آواز بھی نہیں سن سکتا اس کہا چل بادشاہ پھر انج کرو دے ہاتھ نال دھاگا بن تے باہر دھاگا میں نو پھڑا دے میں دس دیں گا بیماری کی او اندر جناب اس بادشاہ اندر گیا اس نوکرہ چاکرہ نو کہا بلی پھڑو بلی ناپ کے نو دی لات نال دھاگا بنے بن کے باہر حکیم نو کہا لے دس حکیم اجمل دھاگا نپیا اس کہا کوئی نہیں ٹھیک ہے میں نو تواڈی بیوی دی مرض سمجھ آ گیا انہاں کہا کوئی دوائی شوائی اس کہا نہیں لمبے چوڑے نسخیاں دی لوڑ نہیں روزانہ تازہ چھچڑے پا دیا کرو تواڈی بیوی دیاں ساریاں بیماریاں ختم یہ شان ہے خدمتگاروں کی سرکار کا عالم کیا ہو تو سلطان صاحب کیا کہ بھئی سلطان صاحب کو لائے نا مرید کھنڈ کے حضور و آدھا میں سامنے نہیں آنا جے سامنے گیا تو کلمہ پڑھنا پہ جائے گا فرمایا پھر وہ کیا دا کہ جی آدھا سلطان صاحب دی کمیز لے آؤ آپ کرتا اتار کے فرمایا انہوں دسنا جیڑا کم سلطان باو کر سکتا ہے اے سلطان باو دی کمیز بھی کر سکتی حافظ ممتاز صاحب بیٹھے نا جی ماشاءاللہ قاری عمران صاحب ماشاءاللہ اور میں حافظ ممتاز صاحب واسطے شعر پڑھنا کیونکہ کوئی قربانی آنی میں نہ کوئی ڈنگر بھی لینا ایک بار یا کو سبحان اللہ کہ چاہے تو اشاروں سے اپنے کایاگی پلٹ دے دنیا کی چاہے تو اشاروں سے اپنے کایاگی پلٹ دے دنیا کی یہ
خدمت کاروں کی سرکار کا عالم کیا ہوگا. یہ شان ہے خدمتگاروں کی سرکار کا عالم کیا ہوگا. ہن سمامہ بن اسعد کو حضور فرمایا میرے بار میں تو سکا میں نہیں گیا، میں نہیں گیا. حضور علیہ السلام تشریف لا گئے، اگلے دن پھر تشریف لا. فرمایا سمامہ 10 کی کریے. اس پھر وہی طرح گلا کی دیا، مار دیو گے تو بدلہ لیا جائے گا، چھڑ دیو تو احسان مند رہا گا، پیسے لینے کا صبح دے دینا. اور میں میرے بار گیا اسا کیا نہیں دیکھنا. تیجا دن پھر آیا، آقا کریم فرمایا سمامہ 10 آکھے چھوڑ دیو تے احسان مند رہا گا، ماریا گیا تے قبیلے والے بدلہ لین گے، یہ مال لینا یہ بد دے دیا گا. آقا فرمایا اور میرے بلوے آدھا نہ بیتا ایک گل کی سرکار فرمایا کھول دیو رسیاں آزاد کر دیو، جان دیو جدر جاتا. رسیاں کھلیا سمامہ توڑ لائی. آقا اودے بلوے کرے ذرا چند قدم چلیا، سوچن لگا ویکھاں تے صحیح آدھے جو سن ایک باری ویکھتے صحیح. سمامہ پلٹ کے ویکھیا، پہلی نظریں لٹ لیا ماگی تیریا ہار شنگارا. قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا. کسے نو کول نہیں پڑکن دیتا تیرے حسن دے پہرے دارا. ایک ہی کلا تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزارہ. اور سمامہ اگے ناصرے سمامہ اگے ناصرین آپ فرماندن میرے پیر اگے ناصرین، لیکن میرا دل پیچھے بھجنا شروع ہو گیا. جدوں چہرہ ویکھیا، آقا دی صورت ویکھی، نبی دا مکھ ویکھیا، قریب ایک ندی آئی. سمامہ ادے بھی چھلانگ ماری، غسل کیتا، جسم نو معطر کیتا، جسم نو پاک صاف کیتا، بھجدا سرکار دے قدمہ بھی چایا. آقا نے فرمایا سنا، آدھا ویکھیا نہیں سی اور ویکھن تو بعد لگ گئی چوٹ محبت والی. عشق نشے بچ آیا، تن من دی رہی خبر نہ کائی، ایسا عشق نے تیر چلایا. زلفیوں دیدے کنڈل سونے جھال چلے ہون کیڑا. نینا دے وچ نینا پاکے انہیں لٹ کھڑیا دل میرا. اے کیے جاز نظر وچ تیری جڑا آوے او وک جاوے. پیشانی تے چمک نورانی وچ نینا کجل سہاوے. خلق تیرے نے مولی دنیا تے کوئی ورلا جان بچاوے. آزم ایڈا سونا ماہی سانو جگتے نظر نہ آوے. ایک باری آکو سبحان اللہ. ہون ایک باری آکو جزاک اللہ. جزاک اللہ اے دا مطلب ہے بس. اور پھر چسی یہی سمجھ دیں. ماشاء تقریر مکن لگی، انصر صاحب جو حکم دیتا انہوں پورا کر دینا. کہ سرکار دا چہرہ ویکھیا، ویکھیا کیا کملی والیا کلمہ پڑا. جدوں تک نہیں ویکھیا نہیں ویکھیا، جدوں ویکھیا میرے تاجدار گولڑا فاتح قادیاں خواجہ خواجگاں حضرت پیر مہر علی شاہ ویکھ کے آکھیا
اس صورت نو میں جانا تھا جانان کے جانے جہانا تھا سچ آتھا تے رب دی میں شانہ تھا جس شان تو شانہ سب بڑھیا سبحان اللہ. سارے رل کیا کو بس میری تقریر دے آخری لمحات کوئی زبان خاموش نہ رہے. سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ اکھی کتھے. ماشاءاللہ جی کیا بات کیا بات کیا بات ہے. خطیب اہل سنت مقرر شیری بیان فصیح اللسان حضرت علامہ مولانا مخدوم جعفر حسین قریشی صاحب. تقریر ختم. آکو سبحان اللہ. کتھے بول گئے میرے والے ویک کیا تو کتھے میرے علی کتھے تیری کتھے اے ویکھن والا آکھرا تعریف کر کے آکھرا کتھے میرے علی کتھے ویکھن والا سی جسا کیا سی واحسن من کلم ترقت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرأ من كل عیب کأنک قد خلقت کما تشاء. ویکھن والے آکھیا سی یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نور القمر لا يمكن الثناء کما کان حقه بعد از خدا بزرگ. کوئی قصہ مختصر اگر عربی فارسی سمجھ نہیں آئی میرے بریلی دے امام نے آکھیا سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے تیرے تو وصف عیب تناہی سے ہیں بری ہے راہ میرے شاہ کیا کیا کہوں تجھے. لیکن رضا نے ختم سخن اس میں کر دیا کتھے میرے علی کتھے کتھے میرے علی اعظم چشتی آکھیا تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چھن شرماوے بجلی ڈردی لشک نہ مارے کہ او متھے دیوڑی پاوے ادھی راتی دن چڑھ آوے جے او مخت نقاب ہٹاوے جے او رکھے ہاتھ نال پھلاں دے ہاتھ پھلاں تو ود جائے جے او جائے سیر کرن نو سر گلشن سیس نوائے. اعظم ایڈا سونا ماہی سانو جگتے نظر نہ آوے کیوں کتھے میرے علی کتھے کتھے تیبہ والمومایا اور تیبہ والمومایا ایک سونا تو لگنے دوجہ پھر بھی قریشی صاحب دا خطاب ہونا سکیل اس تو اتے جانا جتنے میں چھڑنا آپ کو ایک باری سبحان اللہ. تیبہ والمومایا ایک سونا تو لگنے دوجہ پھر بھی تو مایا دوجہ اتنا سونا چہرہ اگر گھوم جائے آسمان دی طرف آواز آندی قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها. ادا ترجمہ میں پنجابی کر دیا جلدی جلدی کہ کوئی پانی روڑ دیتا اگلے مصرے تے
جس پوری تقریر سبحان اللہ نہیں آکھی آپ پہ نکلے گا. توجہ شرف کہ کوئی پانی روڑ دیتا, کوئی پانی روڑ دیتا, ایک تیرے ویکھن تے رب قبلہ موڑ دیتا, ایک تیرے ویکھن تے رب قبلہ موڑ دیتا. کوئی مثل نہیں ڈھالن دی, کوئی مثل نہیں ڈھالن دی, چپ کر میرے علی ایتھے جا نہیں ہو, چپ کر میرے علی ایتھے جا نہیں ہو بولنا. بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر, کک سواد نہ مصری اندر کھنڈاں وی چک ڈٹھیاں, اینا ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں. نیازی صاحبہ کیا ذکر تیرے تھی یار, طبیعتاں اکدیاں نہیں, سا مک جاندے تیریاں گلاں مک دیاں نہیں. اے گلاں ایسیاں اللہ کریم دی بات. بس بس وہ پڑھیا تے آبا بھائی ہن میں تے کیویں پڑھ دیتا. ایک واری لنگیا ساڈی تو جاتے داریاں کرے ساں سکھاں لہاتے, ونجن جو لگے سو ونجن نہ دے ساں, سر رکھ کے قدمی تڑی منتاں کرے ساں. انجے میں وکھریاں کیوں حباں پہ امارا, خود تک جے گھن سو آقا جیا. تو حاضرین کرام اللہ کریم میری توڑی حاضری قبول فرمائے. اللہ زندہ رکھے تے حضور علیہ السلام دی غلامی وچ, موت آئے تے حضور علیہ السلام دی غلامی وچ. وآخر دعوایا ان الحمدللہ.